وچ کلیئر ہو ویندا سارا۔ بہوں تھکا ودا۔ 60,000 روپے دکان دا میں لوکاں کول۔ سوبی دے سارے سٹاک لگے پئے نیں انہاں دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرتا ہوں آپ ٹھیک ہوں گے۔ آپ دیکھ رہے ہیں یوٹیوب چینل صابر دسانگ۔ دوستو، اج دی ویڈیو کردے ہاں شروع۔ اج اتھے ساڈے ڈیرے دے نال ویپر لگا ہویا، کنک وڈھیندا ودا ویپر۔ تے تہانوں وکھینے آں دوستو، ویپر جیہڑا او کس طرح کنک وڈھیندا ہے۔ تے بالکل آ ساتھ ہی ہے، تہانوں ونج تے وکھینے آں۔ تے اے ساڈا ڈیرا ہے پچھے بالکل، آ ڈیرا ہے اپنا۔ تے اے نال ویپر والے لگے ہن، کنک وڈھیندے ودے نے سامنے۔ تاں دوستو ونج کے چیک کرانے آں، وکھینے آں۔ پٹھے بڑے بہترین ہوئے کھلے ہن۔ دوستو میں پہنچ آیا۔ السلام علیکم۔ اور جی کیا حال ہے، ٹھیک ہو؟ ہور سنا، صحت طبیعت؟ دوستو آ چیک کرو، آ اس طرح وڈھ رہیا اتھے۔ تے او گیا ودا ادھروں جاندا، میں اگوں جانا، اودے ویڈیو بنانے آں۔ میں وڈھی پئی کنک۔ میں پہنچ آیا تے تہانوں چیک کرانا کس طرح وڈھدا۔ دوستو چیک کرو۔ اے بڑی بہترین وڈھ رہیا کنک، چیک کرو، بالکل نال نال لائی آندا بہترین۔ بیک کر رہیا ہن، اتھاں ہی پاس جیسی۔ اور جی کیا حال ہے؟ ٹھیک۔ فٹ ہو؟ تو چیک کرو ویپر۔ تے اتھ چلینا، تم چیک کرینا کس طرح چلدا۔ تے آدمی پچھوں جیہڑا ہے نا، سجی جوڑی آندے نے۔ اس پاسے ہی ہن بالکل نال، اوہی سجی جوڑی آندے نے۔ تے آ چاچو ہوری ودے نے اس پاسے، ابھردے والے پاسے، ایہی نال جوڑی آندے نے، لمے والے سجی جوڑی آندے نے، اودے ہی ترائے ودے ہن، ترائے لاہندے ودے ہن، ترائے ابھے ودے نے۔ نال نال سجی جوڑی آندے نے، جیویں وڈھیندے آندے نے، نال جیہڑی پا تے نال سجی جوڑی آندے نے۔ چیک کرو۔ چیک کرو دوستو۔ تے او ہک وت پا تے لئی جاندا۔ ادوں ودے نا، ادوں اکٹھی کریندے ودے، نال گڈے بنیندے ودے۔ چیک کرو۔ تے او سامنے جیہڑا نا، او ساڈا ڈیرا ہے اپنا۔ تے اس جا تے میں ودا، کنک چیک کرو، بڑی بہترین کنک وڈھی پئی۔ چیک کرو بس۔ ایہہ جی۔ چاچو جی، کنی ڈھل کلہ وڈھی جاندا؟ کنی ڈھل کلہ جیہڑا کلیئر ہو ویندا؟ ہاں، چاچو ہوری کہہ رہے ہیں گھنٹے دے وچ بالکل کلیئر ہو ویندا، اگر اسے سپیڈ چلدا رہے تاں۔ تے 10-20 منٹ اتے ہی لگ ویندے نے اگر کم مٹھا ہووے تاں۔ تے ڈرائیور تے مکدی، جیویں جس سپیڈ چ چلاونا، اسے سپیڈ پچھوں انہاں جیہڑا نا جوڑی آونے، کنک جوڑی آونی اسی سپیڈ چ۔ تے چغردوں بہوندا، چغردوں انج آندے، چغردوں بندے ودے ہن۔ چغردوں انج جیہڑا نا کٹیندا آندا کنک نال دا۔ تے موسم اج بڑا پیارا بنیا کھلا، ہوا گھلی ہوئی ہے۔ میں واپس آ رہیا، او وڈھیندے ودن۔ تے ہن میں جانا، کم ہک ہے، ادھر جانا۔ تے چاچا اختر مجھیاں لئی ودا، کاوڑ ای چڑھی ودی اس نال دا۔ چیک کرو۔ ہائے، کاوڑ چڑھی ودی تے ودا مسے۔ چیک کرو، اوہدے تھریشر لگی ہوئی ہک۔ میرے کول ٹائم کوئی نہیں، نہیں تاں میں وکھاواں موئی۔ چیک کرو، تھریشر لگی ہوئی۔ چیک کرو، تھریشر لگی ہوئی۔ دوستاں نوں وکھاواں، ٹائم کوئی نہیں، کم جانا ہے۔ تے ہن جانے آں، اپنی گڈی تیار کھلی۔ چاچا اختر اگوں مجھیاں لئی ودا، مجھیاں چریندا ودا، نال کاوڑ چڑھی ودی۔ اینوں میں تھوڑا جیہا میں چرینا۔ سنا چاچا اختر، آئی کاوڑ چڑھی ودی ہے۔ چاچا اختر آہدا پیا جیہڑے مجھیاں نیں، ایہہ بھجا بھجا تے لک کیتی کھڑیاں نیں، اوکا جیہڑا نا کھلوندیاں نہیں پئیاں۔ تے اج بہوں تھکا ودا۔ آ ویکھ ہن واتے دے پٹھے ہی پے گئی اگوں۔ پچھا ہٹاوس۔ بڑی کاوڑ چڑھی ودی چاچا اختر نوں اج۔ کوئی نہیں، کل کم سوکھا ہوسی، اج اوکھا ہے تاں۔ ہاں ہاں، موجاں نہیں، چس مار۔ اج دے وقت کراڑ ہے، ادھر ہی لگے ہن ویپر والے تے تھریشر ہی لگی۔ دوستو، اوہو، مولوی اے کے؟ اے بھائی جان، بوتلاں، بوتلاں۔ اج تے پوری دکان لا باہر کڈھی پیا۔ ہاں، میں آکھیا نویں لئی آں بھرا، عید دا موقع ہے نا۔ واہ جی واہ، عید دے دو دھاڑے رہ گئے تے تسی بوتلاں ڈھگ لائی کھلے ہو۔ عید دا موقع یار، لینیاں پوندیاں، بھائی 30,000 دا مال ہے۔ اوئے ہوئے ہوئے، 30,000 دا مال چیک کرو سائیں، مہنگائی کتنی آ، 30,000 دا مال ہے۔ میرے بھائی، بڑی مہنگائی ہے، ہن 15-20 روپے دا جوس ہن 30 روپے دا جا رہیا۔ 30 روپے دا جا رہیا، چیک کروا جوس۔ 35 روپے دی بوتل ہن 50 روپے دی ہو گئی۔ 50 دی ہو گئی۔ ریگولر ہو گئی۔ اوئے ہوئے ہوئے۔ تے اے سیون اپ، مرنڈا، کوک ہو گئیاں جناب عالی، اے 200، 150، 180، 70۔ اوئے ہوئے، 180، 70 تے، اوئے۔ مختلف بوتلاں میرا بھائی، ڈبل مہنگائی۔ پچھلے سال ایہو مال 14,000 دا لیا، اج لیا اے 47,000 دا۔ پچھلے واری 14,000 دا؟ پچھلے واری اے ہی مال 14,000 دا، ترے بنڈل گھٹ ہن۔ گھٹ ہن۔ ہن؟ ترے بنڈل ہی گھٹ ہن۔ ترے بنڈل وی گھٹ ہن۔ اچھا۔ تے پچھلے واری لیا 14,000 دا۔ اچھا۔ تے ات واری ترے بنڈل گھٹ ہن، اے 27,000 دا مال۔ 27,000 دا، اوئے ہوئے۔ مہنگائی ہو گئی ڈبل بھائی۔ ہن کے آکھے یار انہاں نے؟ کے کر سکدا میرا بھائی؟ ہاں، انہاں سوبھی رکھے ہن، باقاعدہ کنکاں نوں ہتھ لگے ہن۔ بھائی بڑے عام ہن، جتنے مرضی کوئی لے سکدا۔ چیک کرو، سوبھی دے سائی سٹاک لگے پئے ہن انہاں دے۔ دکان انہاں دی اپنی ہن۔ تے چیک کرو، سوبھی جیہڑا نا، اے سوبھ سا جی ہک 330 روپے دا ہک سوبھ۔ چیک کرو، 330 دا سوبھ اے، ہک بنڈل 330 دا۔ اگے دکان تیری بھری پئی آ، اتوں وت توں مال۔ ٹھیک جا رہی ہے تے الحمدللہ، کریانے دا سودا ذرا لینا نا۔ پروٹوکول ہے اندر سارا تے۔ صحیح ہے، صحیح ہے۔ او شتی آپریشن کرے نا پئی۔ بھائی جان، کریانے دا سامان لے آونا تے کریانہ بڑا مہنگا ہے۔ اس ٹائم جناب عالی میری دکان وچ روپیہ ہک نہیں۔ اچھا۔ ادھار والے جناب عالی دین دا ناں نہیں لے رہے، عید دا موقع ہے۔ عید دا موقع ہے۔ ہر بندہ جناب عالی ہے، جیہڑا بندے نوں بلاواں، او کنڈ کر کے نس جاندا۔ نس جاندا، ایہہ گل ہے، جیہڑی مہنگائی ہوئی کھلی۔ کم از کم اے 30,000 دی بوتلاں 27,000 دی۔ اچھا۔ اس توں بعد 40-50 ہزار دا سامان میرا آنا۔ بالکل، ایہہ گل ہے۔ ایہدے چ 60,000 روپیہ دکان دا میں لوکاں کولوں لینا۔ 60,000، بالکل۔ اس ٹائم کوئی 1 روپیہ نہیں دین دا ناں لے رہیا، میں بڑا پریشان ہاں۔ اچھا۔ حکومت دی طرفوں، مہنگائی دی طرفوں وی ہر منہ پریشان ہاں۔ پریشان۔ روپیہ ہک نہیں دے رہے۔ ہن کے کر سکدے ہاں؟ کے کر سکدے ہاں؟ بالکل ایہہ گل ہے۔ بڑے پریشان ہاں، نظام چلا رہے ہاں۔ میں جڑیندا اے بھئی، ایہہ عید توں بعد اللہ خیر کرے، ایہہ میں دکان چھوڑنی پینی۔ کوئی نہیں، اللہ پاک خیر کریسی، رب تے بھروسہ رکھ تے سارا کجھ سدھا ہوویسی۔ ایہہ گل ہے عثمان سیٹھ۔ کوئی نہیں، اللہ پاک خیر کریسی۔